قبول نہیں کیتا اس دنیا دے ظالم دا لاشا باہر کٹ دیتا گے پھر انہاں ایک زمین دے اندر کھڈا کڈیا گے او دے وچ حارث دی میت نو سٹیا ہے زمین بھی قبول نہیں کیتا پیر کٹ کے رکھ دیتا پھر انہاں دے واسطے لکڑیاں کٹھیاں کیتیاں گئیاں نے عزیزان گرامی پھر سار دیتا گیا گے اے حسین دے باغ دے پھل نے کدی کربلا وچ علی اکبر شہید ہوندے نے قاسم شہید ہوندے نے اور محمد شہید ہوندے نے ابو بکر عمر عثمان شہید ہوندے نے میرے نبی دے غلام شہید ہوندے نے عزیزان گرامی اپنے نانے واسطے سب کچھ قربانیاں دے رہے یو شرط سینان دا دین رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی پر نال دا زندہ اسلام رہ جائے عزیزان گرامی ادھر قافلہ امام حسین دا بھی چل گئے کربلا دی سرزمین پہ آئے نے سارے وارو واری شہید ہو گئے پھر علی اکبر اجازت لے کے گئے علی اکبر بھی شہید ہو گئے آخری سال ہے جدو اپنے بابا حسین و آواز دیتی جوان پتر 18 سال کی عمر قسم رو دی امام حسین اپنے پتر کل گئے آکے علی اکبر پترہ کوئی آخری حسرت عید دسنا علی اکبر رض کر دے بابا میری کوئی حسرت ہے میں اپنی پیر سننا وعدہ کر کے آیا سا میں تینوں جلدی مدینے وچوں لے کے جاواں گا بابا میری بہن انتظار کرتی پئی ہے او بوریا والے دے قیوم نوجوانا اپنی بہناں نال پیار کریا کرو اپنی بہناں دے سر تے ہاتھ رکھیا کرو اپنی بہناں دے حق نہ کھایا جے قسم خدا دی جڑے بہناں نال پیار کردے نے اے انہاں نوں دنیا اندر بھی ڈر کوئی نہیں محشر دے میدان وچ بھی ڈر کوئی نہیں علی اکبر نے جدوں اتنی گل کیتی آیات الخفی دے اندر پڑھ کے آخری گلاں تیرے نال کرن لگا وا علی اکبر نے جدوں عرض کیتی بابا میں سغرا نال وعدہ کر کے آیا سا تینوں لے کے جلدی آواں گا میری بہن میرا نام لیتی ہوئے گی میری مامی علی وقال میری مامی علی وقال نے تو انگلیاں کی دیا آکیا بے علی اکبر مدینے نو ویکھنا اسی مجبور نہیں رب دی رضا بن کے بیٹھے ہیں عزیزان گرامی جدوں علی اکبر نے دو انگلیاں دے وچ نظر ماری ہے مدینے اپنے گھر وچ بیٹھ کے سیدہ سغرا اپنے ویر علی اکبر نو یاد کردی ہے وے علی اکبر آجا وے علی اکبر آجا وے علی اکبر بہناں دے ویر صبح جاندے نی شام نو مزدوریاں کر کے واپس آ جاندے نی وے علی اکبر آجا وے پرندے چگن واسطے صبح جاندے نی شام والے واپس آ جاندے نی وے علی اکبر آجا جد فواد کنڈا ہلدا ہے میں اٹھ کے ویڈیا میرا علی اکبر تے آ گیا میرا ویر علی اصغر تے آ گیا آکھیا سب پردیسی وطنی آئے تے علی اکبر تو بھی موڑ مہارا سب پردیسی وطنی آئے تے علی اکبر تو بھی موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا تے میری لین نہیں آیا سارا علی اکبر کیا ہوئے گا معاف کری سغرا معاف کری کہ سغرا تیرا ویر کے وعدہ نبھا نہیں سکیا مولت نہیں ملی مینوں تیرا ویر مدینے آ نہیں سکیا عزیزان اگر ہم اپنے بابا دی زیارت کرتے ہیں علی اکبر دے ساتھ مسافر ہو گئے نے تاریخ والے لکھتے ہیں علی اکبر دیاں بوٹیاں کھو گیا نے ایج کر کے چادر امام حسین نے بچھائی ہے اپنے پتر دے گوشت دے ٹکڑے چادر وچ رکھے جدو چادر وچ رکھے نے پھر حسین تے کی گزری ہوئے
میرے پتر ٹر جان گلیاں وچ روندے باپ ویکھے نے میرے امام نے اپنے پتر دا لاشا اینج کر کے کندھے تے بوٹیاں جدو رکھیاں نے قسم رب دی 56 سال 56 دن عمر امام حسین دی ایک بار سمید لیے جدو پتر دا لاشا کندھے تے رکھیا گئے میری ماں سارے بال سفید ہو گئے جدو کیمرے دے اندر لے کے آئے آواز دی آخری گل کرنا تے گل ختم کر لگا عزیزاں نگر بھی سیدہ دیاں نو آواز دیتی ہے کیمرے دے وچوں آ گئے واہ حسین تیرے صبر تو صدقے جاواں ساڈا کوئی مر جاوے کوئی چاچے بابے آ جاندے نے محلے دے لوکی آ جاندے نے رشتے دار آ جاندے نے ویر ویرا کو لا جاندے نے پھلے پردیساں وچ ہون ویر چھٹیاں لا کے آ جاندے نے پر حسین اپنے ویراں دے لاشے کلے لے کے آندے نے مدینے والوں کوئی نہیں آندا پیا جنہاں کوفیاں دنیا دے ظالماں اوتھے بلایا تلواراں لا کے سامنے کھڑے ہوئے نے میرے امام دے پتراں نوں شہید کردے پئے نے میرے امام نے آواز دتی زینب اپنے بھتیجے نوں ویکھ لے جدو 18 سال پہلے سکینہ اپنے ویر نوں ویکھ لے جدو اپنے ویر دی سکینہ لاش تے آئی ہے آکھیا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نبانی پھیرا شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نبانی پھیرا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لڑا عزیزان گرامی سیدہ دی آیا علی اکبر دا لاشا گودی دے اندر رکھیا ہے سیدہ زینب نے جدو لاشا رکھی آگے جس پتر نو 18 سال پالے اج پتر دا لاشا گودی وچ رکھے اپنے پتر نال پیار پیا کر دیا نے اندیاں نے علی اکبر اگے آواز دیتی سا علی اکبر 1000 بار بسم اللہ کردا سی علی اکبر ایڈا سونا سی اپنے نانا دی تصویر سی جدو نانے دی یاد ہوگی سن قسم رب دی علی اکبر دا چہرہ ویکھ لیندے سن عزیزان گرامی اپنے ویر نال اپنے بھتیجے نال پیار کردیاں نے آدیاں نے پترا میرے وفادار بھتیجیا بول صحیح بے وفادار بھتیجیا بول صحیح بے چوبلوا زلف زدیر تیری سیدہ زینب گودی وچ لے کے آدیاں نے بے وفادار بھتیجیا بول صحیح بے چوبلوا زلف زدیر تیری بے وفادار بھتیجیا بول صحیح بے چوبلوا زلف زدیر تیری مینوں اپنے پتر دی یاد رہنے میں نہیں بھولنی اکبر تصویر تیری اللہ اپنے حبیب کے صدقے میرے ویگا جڑا محفل کرائی بھائی حسن بٹی اور بٹی برادران انہوں نے سارے ساتھی بھائی بابر اتنے عاشق رسول بیٹھے اللہ اپنے حبیب کے صدقے اس محفل میں دنیا میں دکھلاوا نہ پڑھائے اللہ اپنی بارگاہ کے اندر قبول فرما لے میرے پنڈ دے اندر جتنے کیونکہ میں تھی جوان ہویا تھا ہر بندے دا پتہ نہ کہ کون کون اتنے بزرگ چلے گئے کسی دی ماں چلی گئی کسی دا پاپا چلا گیا کسی دے ویر چلے گئے قاری صاحب دعا کرتے ہیں اللہ انہوں نے قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ دنیا دا دکھلاوا نہ بنائے اپنی بارگاہ قبول فرمائے